بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آج ہم پڑھیں گے واحد جمع اردو میں۔ واحد جمع اپاہج اپاہجوں، ادب آداب، اڈا اڈے، امیر امراء، انگلی انگلیاں، آسمان آسمانوں، آلودگی آلودگیاں، باغ باغات، بچہ بچے یا پھر بچوں بھی لکھا جا سکتا ہے، برائی برائیاں برائیوں، بلہ بلے، بھائی بھائیوں، بیماری بیماریاں یا پھر بیماریوں، بیوقوف بیوقوفوں، پرندہ پرندے، ادارہ ادارے، ادیب ادبا، اشارہ اشارے، انسان انسانوں، آدمی آدمیوں، آشیا آشیانوں، بات باتیں، بچی بچیاں، بکھرا بکھرے، بہادر بہادروں، بیڑی بیڑیاں، بیمار بیماروں، پتھر پتھروں، پسینہ پسینے۔